عرض کی تھی سونے میں مٹی پاندہ رہا کچی جدو دفنوں دے قریب آئی انہیں آشماؤں بلے بیکھے ہوں کہن لگی نیلی چھت والے ہوں انہاں بیٹیاں پیدا کیوں کرنا ہے کہن لگی میں سنے آئے تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں سینے نال لاؤنا ہے کہن لگی بے ہونا بولے آ ذرا جلدی آ جاتیاں مر چلیاں نہیں جاندہ ہے میں نو بھائی نظر صاحب کہہ رہے کہ او واقعہ سنایو او واقعہ جڑا میں نو پاکستان دے ہر خطے چو روزانہ سنانا پہندہ ہے فرمائش اتنی آدھی ہے آج میرے عنوان دے مطابق بھی یہ مرض کر دے وہاں فضل کیے نبی پاک مدینہ دی گلی چے جا رہے تھے سونا جا نوجوان سامنے آ رہا ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرج فرما دنے کوئی چہرے تے نقاب رکھ دا کہ کوئی عورت حسن وے کے علامہ عبدالحق محدث دلوی رحمت اللہ علیہ فرما دنے اتنا حسین کہ عورتاں دروازیاں پیچھے چھپ کے ادھر رستہ اڈیک دیا کہ کدو گلی چو گدرے تے ویکھ لے 700 افراد دے قبیلے دا سردار اپنے علاقے دا نمبردار چودھری پھلان دے باغان دا مالک بہت بڑا ذمہ دار وہ کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا میرے آقا نو سونا لگا تے رات نو نبی پاک نے سجدے جو دے واسطے دعا کی تھی اللہم ارزق لے سلامہ تحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تو دوزخی چا ساڑا لی بنائی انہوں میری غلامی عطا کر میں نے جنت وارث بنا دے رات نو دعا کی تھی صبح تحیت قلبی رون دے میرے نبی دے قدمہ چاہ گیا آکے ہاتھ جوڑ کے کہندہ جی میں نو پیغام سناؤ جڑا اللہ دے کے بھیجئے اللہ دی وحدانیت اپنی ختمی رسالت اعلان میرے نبی سنایا تے تاہیہ نے عرض کی تھی میں کلمہ تے پڑھ لما پر گناہ یہ نہیں کیتے نے سونے تیرے رب نے منو معافی نہیں کرنا میرے کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا تے روئی جا رہے حضور فرمایا دہیہ ہن کیوں رونا ہے عرض کی تھی ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا حضور فرمایا وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سردارہ اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دے لیں میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا آج بھی ساڑھے معاشرے کئی ظالم اس طرح دینے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہوں نا تو کہندے نے بڑا افسوس ہوئے تو آڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی اور ظالمات تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں اللہ نے قرآن چ بیٹیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد چ کیتا اللہ فرماتا قیامت والے دن اے بچیاں اپنے باپ دا گرے بان پکڑ کے پوچھن گیا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ پوچھن گیا بابا میں نے کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا عرض کی تھی میں 70 بچیاں زندہ دفن کی تھی انج اتھروان دی کتار میرے نبی دی اکھاں وچ جے میں تسبیح ٹوٹ جاوے تو تسبیح تے دانے گر دن میرے آقا روئے تھے جبریل آکے عرض کی تھی سونیا تو نہ رو اللہ فرماتا انہوں کہتے پچھلے گناہوں دی معافی ہے آئندہ نہ کری معافی مل گئی دہیہ پھر رو رہے حضور فرما ہون کیوں رونا ہے عرض کی تھی سید العالمین عجب ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا فرما وہ بھی سنا عرض کی تھی میرے گھر بچے دی ولادت دا بیلا سی میں ہندوستان دے دور دراز کسی ملک کے کئی سال واسطے تجارت لے جا رہا اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لمین تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آکے جب میں دروازہ کھٹکایا نا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے انہاں تیہاں نو پیوہاں تے بڑے مانوں دے جائے کدے غور کیتا جے کو بھائی اپنی بہنوں چھڑک مار دے بے نا وڈیرا جب باپ تڑپ کے کہندہ خبردار میری بیٹی نو کو جھڑک نہ مارے کسے دا کچھ نہیں کھان دیا دا پیو اجے جوندہ ہے اس ویلے تیاں دے مان پیو دی ذات دے بات جاندے نے عید دن بھی آ جانا تے انہیں مانیاں اپنی بھابیاں تو ڈر دیا بھائیاں تو نہیں مانگ دیاں اے بڑے باپ تو کپڑے مانگ دیا کیونکہ بیٹیاں نو پتا ہوندہ بھائی انکار کر لیندے نے باپ تیاں نو کدے نہ نہیں کر دے تیاں اج بھی پلے پھڑ لن پیو چھڑاندے ہی نہیں
نوجوانوں وہ بیٹی جنہیں باپ اپنا جی ویکھیا ہی نہیں انہوں ہورے کنے کو مان سن میرا بابا آئے گا تو میرے واسطے کپڑے لے کے آوے گا کھلونے لے کے آوے گا انہیں باپ جی ویکھیا تو نہیں پر دائی عقل بھی جدو پوچھے نا تو کون ہے تو بچی بڑے ناز نہ کہہ دی میں اپنے بابا دی بیٹی ہوں میں اپنے ابو دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہوں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والا میں نے کیا بچی نے میری لتن جفا مار لے آؤ رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے نہ تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں نہ تینوں واجہ مار دی رہی ہوں عرض کی تھی کملی والا بچی نو دھکا مارے اپنی بیوی نو پوچھے کون ہے وہ دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہنے لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی کملی والا بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون لے کھولا مارے دل کی تھا بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگ آئے اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو یا کہ نو تیار کر میں دفن کرے آئی کوئی ملو بیٹی دا باپ نہ آیا کہ عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دا یا مرینا یہ دی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آئی اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آئی وہ بیٹی راج میرا منہ چم دی میں نو پیار کر دی نہ لے کن دیئے بابا کتے ٹر گیا سے نہ تے تیریاں راما بیخ دی رہیاں نہ تینوں باجاں مار دی رہیاں عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کہن لگی بابا آجا نویں کھلونے لے دے آجا بازار چلنے نویں جوڑے لے دے بابا آجا نون کے چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں پتہ نہیں انہیں کی سوچی آیا بے گا بابا آبے گا میں کھلونے لواں گی بابا آبے گا جوڑے لے کے آبے گا عرض کی تھی سونیا میں بول دائی نہیں جنگلے آیا بچی نو دھوپے بٹھا کے ماں دی قبر کھود رہے ہوں وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلا دیئے نالے کر دیئے بابا چھامے آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے عرض کی تھی سونیا میں بچی نال بول دائی نہیں کہن لگی بابا آجا گھر چلنے بڑے سالاں دا تھکے آیا ہے عرض کی تھی سونیا میں بول دائی نہیں اولادہ والے آج بھی ابھی رات ویلے باپ گرے آوے پتر سو جاندے نے آج بھی دھیاں پیوان دیاں راواں اڑیک دیاں نے آج بھی باپ گرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگ جائے آج بھی دھیاں پیوان جب مار لیں دیاں نے عرض کی تھی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی نانو قبر دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئی میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھی جوڑ لے کہن لگی بابا مرینا نہ تے تیریاں راما بیخ دی رہیاں بے بابا مرینا نہ تے تینوں باجا مار دی رہیاں تے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی تے بابا مرینا میں جوڑے بھی نہیں وگدی بابا مرینا میں کھلونے نہیں وگدی بابا مرینا عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہا وہ بابا بابا کر دی رہی میں نو رات نو آج لیٹیاں بھی ہو دیاں بابا بابا دیاں بازائیں ہو دیاں میری راتاں دی نیند مک گئی سونیا میرے دینہ دائرام ختم ہو گیا عرض کی تھی سونیا نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا یہ بھی کہن دی نہیں ماری نا تیری
बेटियां मावर जा कर जाती बार दस जाओ मेरा कसूर की है। अर्ज की थी सोने मैं मिट्टी पांदा रहा बची जदू दफनों दे करीब आई उन्हें आशमा उन वाले वेखे कह लगी नीली छत वाले इन्हां बेटियां ने पैदा क्यों करना है। कह लगी मैं सुनिया है तेरा एक नबी आना है उन्हें आके बेटियां नू सीने नाल लाउना है। कह लगी वे उन बोले जरा जल्दी आ जा दियां मर चलियां नी। अर्ज की थी सोने बच्ची दफन हो गई मेरे आगे ना रहे सरकार दी दड़ी मुबारक तरे हो गई। सहाबा धड़ा मार के रो रहे किसे आख्या दाया चुप कर जाओ क्यों प्यार नबी नो रुलाना है। मेरे आका ने फरमाया दाया एक बारी फिर उस बेटी दी गल सुनाओ जेड़ी मुहम्मद दी कहीं कर दी टुर गई। एक बारी फिर सुना दाइया कल भी दूसरी बारी सुनाई फरमा एक बारी फिर सुना। तीन बारी गल सुन के ज़ारो कितार रो के मेरे आका फरमाया सुनो जेड़े बेटियां नाल प्यार नहीं करते। मेरे नबी ने फरमाया जिन्हों रब दो बेटियां देवे एक हदीस च फरमाया जिन्हों रब तीन बेटियां देवे एक च फरमाया जिन्हों रब दो बहना देवे यानी जिदे ते बहना ते बेटियां दी जिम्मेदारी आ जाए। मेरे आका फरमाया बेटी ते बहन पाल के जवान करके ओदी शादी कर। फरमाया क़यामत नूं जन्नत च मुहम्मद दे इतना करीब होवेगा जिवें शहादत दी उंगली ते नाल दी उंगली होंदी है। जिस वेले तशरीफ ले आया कुल आलम दा वाली तियां नूं भी इज्जतां मिलियां भर गए कासे खाली। सच्ची दसो धियां नूं फिर मिलाद मनाउणा चाहिए कि नहीं। हर बेटी नूं मिलाद मनाना चाहिए यार। मावां दी ते बोलियां लगदियां सन मंडी विच ते जे कदम थले जन्नत लिया के रखी तो उस नबी ने रखी ना तो फिर उस मां नूं मिलाद मनाउणा चाहिए ना। जे बाप जन्नत दा दरवाजा बने ते बाप दा चेहरा जन्नत दा दरवाजा मेरे नबी बनाया तो हर बाप नूं फिर मिलाद मनाउणा चाहिए ना। मुआशरा ते पिस गया सी इंसानियत रो रही सी ते कमली वाले आए ते भरम रह गए जो फजल बन के मेरा नबी आया। फजल नहीं कमली वाले दा कि अज बाप दी कमर दौरी हो जाती है क्यों। अज जवान वीर ओवर टाइम लगाते ने पूछिए क्यों तो कहते मेरी बहन जवान है तो मैं अपनी बहन की शादी करनी है। सदका नहीं उस नबी दा वरना बाप ते ना धियां नूं जिंदा ही दफन कर देंदे सन। उस नबी ने आके बेटियां की इज्जत बचा दी जिस वेले तशरीफ ले आया कुल आलम दा वाली। ये फजल है कमली वाले दा। अल्लाह फरमा सोने मैं तेनों बना के फजल भेजांगा तो जिधरों लंघदा जावेगा फजल करदा जावेगा। जवानों नबी पाक दी अम्मी जान हजरत आमिना मैं तुहानूं बस ओ गल सुनावां मेरा नबी किवें फजल बन के आया। सरकार दी अम्मी जान मदीने पैदा हुई ते हुजूर दे अबू जी मक्के च पैदा हुए। मदीना तैयबा हजरत आमिना दा बचपन है ते एक औरत आंदी है जिहदा नाम है सौदा बिनत ज़हरा। उस औरत दा रंग काला ते अखियां नीलियां। बहुत बड़ी आलिमा फाजिला बहुत बड़ी काहिना औरत हाथ दियां लकीरां वेख के तकदीरां दस देती है। इस औरत के मुतल्लक किताबा च लिखा जदों ये पैदा हुई तो ये बाप ने भी गुलाम नूं आख्या कि मैं वेखनी नहीं इनू दफन करके आ। वो गुलाम कहता भी जदों मैं दफन करन लगा बच्ची नूं कबर च रखा तो मैनूं हाथ फे गैबी तो आवाज़ आई ना मारी। उन्हें इर्द गिर्द देखा कोई इंसान नजर ही ना आया दोबारा दफन कर लगा फिर आवाज़ आई ना मारी। इर्द गिर्द देखा कोई नजर ही ना आया अपना वहम समझ के तीसरी मरतबा दफन कर लगा ते आवाज़ आई ना मारी। नहीं पाली जाती तो रख जा सी पाल लवांगे। उस गुलाम नूं ख्याल आया बच्ची को नसीबा वाली। वो गुलाम इस बच्ची नूं घर लै गया पाल के जवान किया। बच्ची जवान होकर बहुत बड़ी आलिमा फाजिला काहिना औरत बनी। ना दीदा कुवतां दी ते रूहानी कुवतां दी बड़ी लाडली सी। हाथ दियां लकीरां वेख के तकदीरां दस दियां। जदों कदे मदीना तैयबा आंदी है तो लोग अपने बच्चे लैके कितारां च खले हो जाते हैं। ये बच्चों दियां लकीरां वेख के तकदीरां दस दियां। नौजवान एक दिन सैयदा आमिना अपनी सहेलियां च खेल रही अचानक शोर उठया सौदा बिनत ज़हरा आई है। सारे लोग अपने बच्चे लैके कितारां च खलो गए। सैयदा आमिना भी कितारे च खड़ियां हो गई। जिस वेले सैयदा आमिना दी बारी आई हाथ दियां लकीरां वेख के कहन लगी लोगों ये बच्ची कौन है। लोगों ने आख्या वाहा बिन अब्द मनाफ दी बेटी आमिना। कहन लगी हादी नज़ीरा ओ तुलिद नज़ीरा। कहन
لگی میرا علم آخد ہے کہ بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی بنے گی یا کسے نبی دی یار جنہیں جوان ہو کے میرے نبی دے آؤن دی خبر دینی سی میرے نبی نے اپنے آؤن تو پہلے انہوں دفن نہیں ہون دیتا وہ نبی آ کے بیٹیاں نو کیویں دفن ہون دے اس نبی نے تے اپنے آؤن تو پہلے اپنی خبراں دین والی نو دفن نہیں ہون دیتا تے دسیا کہ میں بیٹیاں نو دفن نہیں ہون دیواں گا ہن آ گیا خدا دا ماہی ادھر سیدہ آمنہ جوان ہویاں ادھر حضرت عبداللہ جوان ہوئے میں تو خالص تھوڑا جا ملا سنا دیواں نبی پاک دے دادا جی فرماتے نے مکہ دا طواف کر کے ایک رات میں حتیم کعبہ چ لیٹ گیا ادھی راتوں رات ڈلی تے فرماتے نے میری اکھ لگی کہ سونا جا بابا میرے خواب وچ آیا تے بابا کہنے لگا جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاؤ تے وہاں بھی نبد مناف دی بیٹی آمنہ جوان ہو گئی او دن بیٹی دا رشتہ طے کر کے آپ فرماتے نے میں پوچھا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نوجوانوں کسے دا رشتہ پنڈ دا چودری کراوے تے کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے میرے نبی دی امی تے ابو دا رشتہ اونے کرایا جڑا آپ 70,000 نبیاں دا دادا ہے حضرت ابراہیم جد الانبیاء 70,000 نبیاں دا دادا حضور دے دادا جی سویرے اٹھے اپنے پتر عبداللہ نو لال لیا تے مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے تے مدینہ طیبہ آگے آکے نبی پاک دے نانا جی حضرت وہاں بن عبد مناف دا دروازہ کھٹکایا نا نبی پاک دے نانا جی نے بڑی آپکت کی تھی بڑی خدمت تبادو کی تھی عرب دے سردار آئے نے قریش دے سردار آئے نے اج کعبے دے متولی آئے نے نوجوانوں جڑ ویلے ادھی رات ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے حضور دے نانا جی فرمان لگے لجپالا کدھر آئے ہو فرمایا میرا پتر عبداللہ پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لین آیا حضرت عبدالمطلب نو حضرت عبدالمناف کہن لگے کہ وہاب کہن لگے آمنہ آج بھی تو آڈی کل بھی تو آڈی نبی پاک دے دادا جی فرما دینے بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا لوگ کاروبار پوچھ دینے کردار پوچھ دینے برادری پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینا ہے حضور دے نانا جی کہنے لگے لجپالا کیوں نہ رشتہ دیواں جیڑا پاپا خواب وچ تینوں ملیا ہے 8 دیہاڑے گزرے مینوں بھی ملیا